اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں عادل شیرازی، ایہہ تہاڈا اپنا چینل پنجابی پوائنٹ۔ ناظرین، میں ایتھے تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سیکریٹریٹ جتھے میں موجود ہاں، سکیم موڑ دے بالکل نال ہے۔ تے ناظرین، پچھلی دفعہ جیہڑے الیکشن ہوئے سن، انہاں دے وچ میرے خیال ہے تن توں چار سیٹاں جیہڑیاں نیں صوبائی دیاں کراچی دے وچ انہاں جتیاں سن۔ اس سال وی جیہڑا الیکشن 2024 دا ہو رہیا ہے، کل رات 3 وجے تک تاں اسی ویکھ رہے سی تحریک لبیک دے کافی لوک جیہڑے اگے جا رہے سن، لیکن 3 وجے توں بعد جناب 3 توں لے کے 10 وجے تک تے 10 توں لے کے ہن تک کوئی سمجھ نہیں لگی جناب، بھئی ایہہ لوکاں دا ناں نشان ہی بالکل نہیں آ رہیا۔ انہاں دے ووٹ جیہڑے نیں اوہ بالکل ہی تھوڑے کاسٹ ہو رہے نیں، گنتی تھوڑی آ رہی ہے بالکل ہی۔ جیویں پی ٹی I دے نال ہویا، انجے الیکشن کمیشن ایہہ کہہ رہے نیں جی ساڈے نال وی ایویں ہی ہو رہیا ہے۔ تے ناظرین، ایتھے کچھ لوک موجود نیں تحریک لبیک دے، انہاں نال گل وی کراں گے تے انہاں کول پچھاں گے ایتھوں دے حالات، واقعات، کس طریقے مینج کرن گے اگے حالات نوں تے انہاں دی کی سوچ ہے، کی کرنا چاہندے نیں۔ تے جیہڑے علامہ خادم حسین رضوی صاحب نیں، انہاں دے بیٹے مولانا سعد رضوی صاحب ایتھے موجود نیں تے انہاں تھوڑی دیر بعد کانفرنس ہی کرنی۔ ناظرین، کوشش کراں گے تہانوں انہاں دی کوئی کانفرنس ہی سناواں گے۔ تے ایہہ سارے تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کارکن نیں سارے۔ تے اس ٹائم جناب الیکشن جیہڑا ہے، تسی آپ ویکھ رہے ہو کی ہو رہیا ہے پاکستان وچ۔ لا قانونیت ہے بالکل ہر طرف، کوئی کسے نوں کوئی پچھنا نہیں۔ الیکشن جناب جیہڑا اس ٹائم چل رہیا ہے نظام، اوہ سارے مناظر پوری دنیا ویکھ رہی ہے۔ ناظرین، ایہہ بھائی ساڈے تحریک لبیک دے ساڈے نال موجود نیں، انہاں نال گل کراں گے، کیونکہ پچھلے الیکشن دے وچ تاں انہاں نے کراچی دی جو تن چار سیٹاں کڈھیاں سن صوبائی دیاں، لیکن اس دفعہ اٹک دے وچ پہلے اسی ویکھ رہے سی، تقریباً صبح دے ٹائم اسی وی ویکھ رہے سی، ساری دنیا ویکھ رہی سی بھئی سیٹاں کڈھ رہے سن، لیکن ہن بالکل ناں نشان ہی ختم ہو گیا۔ اوہ سمجھ نہیں آ رہی انہاں دے ووٹ انہاں کس نوں پا دتے نیں۔ جیویں پی ٹی I دے نال ہو رہیا ہے، انج انہاں دے نال وی ہو رہیا ہے۔ تے آؤ جناب، ایہہ تحریک لبیک دے بھائی نیں، انہاں کول پچھدے ہاں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ اچھا بھائی جان، تسی ایہہ دس سکدے ہو جیہڑے اس وقت حالات واقعات جا رہے نیں، پچھلی دفعہ تاں تن توں چار سیٹاں تسی کڈھیاں سن، تے اس دفعہ کیوں نہیں ایہہ منظر عام تے جناب تہاڈے ووٹ لے کے آ رہے؟ سر، اس دفعہ آپ کو پتہ ہے میچ پہلے سے فکس تھا اور سلیکشن اس قدر ہوئی ہے کہ رات تک ہماری چار سے پانچ سیٹیں جو ہیں وہ آ رہی تھیں، NA 48، NA 50، NA 134، لیکن اس وقت NA 50 میں بھی نون لیگ کو جو ہے وہ مل گئی ہے برتری، NA 48 میں بھی نون لیگ اوپر ہے اور باقی سیٹوں پہ بھی نون لیگ آہستہ آہستہ اوپر آ رہی ہے۔ تو یہ سب پہلے یہ پتہ تھا آپ کو، یہ سب ہونا ہے، تو وہی جس کا پہلے اندیشہ تھا وہی ہو رہا ہے اور میچ سارا پہلے ہی فکس تھا۔ تو کس کو اوپر لایا جا رہا ہے اور کس کو اوپر لانا چاہتے تھے، یہ آپ دیکھ سکتے ہیں اور اس کے خلاف انشاءاللہ ہم جلدی۔ اچھا بھائی، آپ سانوں ایہہ دسو تساں بھئی جیہڑا کہ ہن لائحہ عمل تسی کی بنایا، اس دے بارے کی سوچیا تساں؟ لائحہ عمل انشاءاللہ کچھ دیر تک قائدین جو ہے وہ اعلان فرمائیں گے، ہم بھی اس کے انتظار میں یہاں موجود ہیں۔ تو انشاءاللہ اس ظلم کے خلاف آواز اٹھائی جائے گی انشاءاللہ۔ ایہہ بھائی اک ساڈے نال موجود سن، جنہاں نال اسی گل کیتی ہے، تے ہور وی ویکھنے آں ایتھے کتنے بھائی ہن جیہڑے ساڈے نال گل کرنا چاہندے نیں۔ تے جناب، چینل سبسکرائب کیتا کرو، ویڈیو نوں اگے شیئر کیتا کرو، لائک تے کمنٹس ضرور کیتا کرو۔ تے جناب، سیکریٹریٹ ہے تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا۔ تے جناب، ایتھے تھوڑی دیر بعد کانفرنس علامہ خادم حسین رضوی صاحب دے بیٹے نیں، سعد رضوی صاحب، انہاں کرنی، انہاں اپنا لائحہ عمل دسنا ہے، جیہڑا کچھ اس ٹائم پاکستان وچ ہو رہیا ہے، یا انہاں دے جیہڑے ووٹ جناب والا جیہڑے کاسٹ نہیں ہو رہے، یا انہاں دے لوکاں نوں اگے، یعنی کہ پچھلی دفعہ تاں سیٹاں انہاں لئیاں سن، اس دفعہ لیکن انہاں نوں سیٹاں نہیں مل رہیاں۔ بھائی اک ساڈے نال، ناظرین، اک ساڈے نال ہور دوست بھائی موجود نیں، انہاں نال گل کرنے آں۔ تے پچھلی دفعہ تے سیٹاں لے رہے سن تن توں چار کراچی چ، اس دفعہ اٹک چ انہاں دیاں سیٹاں کافی اسی ویکھ رہے سی، اگے آ رہے سن، لیکن ہن بالکل انہاں دا ناں ہی ختم ہو گیا۔ بھائی، پچھلی دفعہ دوست کافی سیٹاں لے چکے سی، تن توں چار سیٹاں لے۔ اس دفعہ تہاڈی سیٹاں بالکل ہی انہاں نے سائیڈ تے دوسرے نوں دے رہے نیں، زیرو کر دتے نیں۔ تہاڈے ووٹ جیہڑے نیں گنتری چ نہیں آ رہے۔ صبح تک تاں اسی ویکھیا سی کافی رزلٹ اچھا آ رہیا سی، اک دم ووٹ کتھے چلے گئے نیں اوہ؟ انشاءاللہ تعالیٰ کانفرنس میٹنگ چل رہی ہے، جو امیر مجاہد کا حکم ہوگا وہ سر آنکھوں پر ہے، تو انشاءاللہ اللہ پاک بہتری کی طرف ہی کریں گے۔ ناظرین، بھائی ہوری کہہ رہے نیں بھئی جو ساڈے علامہ سعد رضوی صاحب فرمان گے، حکم دین گے، اس تے اسیں تعمیل انشاءاللہ حکم دی کراں گے، تے جیہڑا لائحہ عمل اوہ بنان گے، اس تے اسیں چلاں گے۔ ناظرین، اک ہور میرے نال دوست موجود نیں تحریک لبیک دے، ایہناں نال گل کرنے آں، کیونکہ ایہو ہی اس ٹائم معاملات چل رہے نیں الیکشن دے بارے، تے ایہناں دے کول پچھنے آں بھئی ایہناں دا اگے کی خیال اے، ایہناں دے ووٹ کتھے گئے نیں۔ بھائی، ایہہ دس سکدے ہو، تہاڈے ووٹ جیہڑے سن، رات تک تاں شو ہو رہے سن، تے ہن تہاڈے ووٹ کتھے چلے گئے نیں؟ سر، ایہہ ساریاں نوں پتہ اے کہ ووٹ کتھے جاندے نیں۔ ایس ویلے لگدا اے کوئی دوجی مخلوق اے نا، اوہ آن کے ڈبیاں چ بہہ گئی اے، ٹھیک اے۔ اوہ ووٹ کو عزت دو والے کتھے گئے نیں؟ اج نوٹ کو عزت دو دے رہے نیں، ٹھیک اے۔ تے مینوں دسن کہ ایہہ اتنی، اوہ بابا جی کہندے ہوندے سن کہ جاگن والے جان کے سو گئے، اوہ حساب اوہی اے۔ اسیں تے جاگ رہے آں تے دو تن راتاں توں جاگ رہے آں، لیکن ووٹاں تے پہرا وی دتا، لیکن پتہ نہیں ایہہ کتھے چلے گئے ساڈے ووٹ ہن۔ اچھا، بابا جی ہوراں دی کوئی سانوں مشہور گل سناؤ گے، جیہڑا اوہ زیادہ کردے سن گل؟ اوہ بابا جی کہندے ہوندے سن کہ مالکاں دا کم انج کرو کہ پتہ لگے، اور گل انج کرو کہ اگلے دا دھوں نکل آئے۔ ہور کی سننا تسیں؟ جی ناظرین، تھوڑی دیر بعد سعد رضوی صاحب کانفرنس کرن گے تے انشاءاللہ تعالیٰ اوہناں دی گفتگو جیہڑی اے اوہ وی تہانوں سناواں گے انشاءاللہ تعالیٰ۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔